ہائے ہائے، بوٹیاں تاں بڑیاں سوہنیاں لگدیاں بوا جی۔ I think پانی وی سکی گیا، بڑی ہے نا۔ ایہہ ساریاں نالوں وڈی ہے۔ ٹھیک ہے، ترے چار بندیاں واسطے چاول بنی جاسن اس وچ۔ تے ایہہ والی؟ It's snowing. Yeah, I thought you don't need this cup. جی، اک سائیڈ تے سٹیم روسٹ ہو رہیا ہے، اک سائیڈ فرائی ہو رہیا ہے، اک سائیڈ تے چاول بن رہے۔ السلام علیکم جی، امید کردا سی سارے خیریت نال ہووگے، ودھیا ہووگے۔ ہاں جی، بالکل۔ اپنی کچن دے اندر، ہور کتھے جانا سی؟ تسی کہنا کچن دے اندر وڑے رہندے ہو، ایتھے ہی کھان پکان والا سسٹم ہوندا ہے تے ایتھے ہی وڑے رہندے آں۔ بہت اج پتہ نہیں کیہڑی کوئی چیز ویترن لگا۔ چلو جی، وکھاندے آں تہانوں۔ ایہہ جی باس کھڑا ہے جی، پینسل شینسل لے کے۔ پینسل باس جی، چمچ باس جی۔ کے گھولن لگے اج؟ چکن، سٹیم چکن کرساں تے چاولاں پر رکھساں۔ کل فیصل چکن کوئی نہیں کھادا۔ ہاں۔ یار، withdrawal symptoms. So I thought, right, اوہ تے پیا ہوا ہے۔ صاف صوف کری اس کی فرائی کیتا سی۔ اچھا، فرائی کیتا سارا؟ یا، فرائی ہوئے۔ اوہ تاں اپر، آئی مین، جیہڑیاں دو ترے ہڈیاں رہ گئیاں سن۔ اصل چکن تھلے؟ یا۔ اچھا، اصل چکن تھلے لگایا، میں صرف اوپر والا ویکھ رہیا۔ میں ایڈا چکن باس کی کرنی؟ یا۔ تے اج سٹیم چکن؟ میرینیٹ کری کے فیر سٹیم کرساں تے نال چاول بناساں نے۔ ہائے، ہائے، ہائے۔ اج ہاضمہ ہوئی جاسی۔ اج کیہڑے میرینیٹ جی؟ کے پان لگے ایہدے چ؟ اس کی پایا ہوا ہے گارلک، جنجر تے ترے گرین مرچاں چٹیاں۔ ہاں۔ تندوری مسالہ پایا ہوا ہے، چاٹ مسالہ پایا ہوا ہے، this chicken masala in here، اوہ پایا ہوا ہے۔ چکن مسالہ۔ ایہہ سپیشل ہے؟ اچھنا پیکٹاں چ، but I use it now، mix ہوئی جانا ہے۔ اچھا۔ ہور کیا اس وچ پایا ہوا ہے؟ ہلے کجھ نہیں پایا۔ ہن بس آسی۔ کشمیری پاؤڈر۔ دھنیا۔ Why does my jeera keep running out? جیرہ، ہلدی۔ نال پاساں یوگرٹ، لیمن تے لون، اس کی مکس کری کے تے فیر انہاں کی میرینیٹ کری چھوڑساں گھنٹے واسطے۔ وچ میں چاول بنائی گھنساں، فیر میں انہیں سٹیم کرساں۔ میں دوئی ہانڈی تے چھانی اولے سٹی چھوڑی سی۔ ہاں۔ تے سٹیمر ماڑے کول آئی کوئی نہیں، ہن تکساں اوہ بڑی ہانڈی جیہڑی اپر پئی آ، اس نے نال کرساں۔ دیسی طریقے نال سٹیم کرنی ہے۔ Oh, I forgot to put paprika in and black pepper, sorry. ہاں جی؟ Paprika تے black pepper کوئی نہیں نا پایا۔ کدھر گیا؟ ایہہ پیپریکا؟ Yeah, that's it. اوہ ترے پائی کے تے مکس کرنا انہیں۔ تے فیر تکنے آں کیا بنسی۔ کیا نہیں پایا؟ میں گلاں ٹر ٹر کرنیاں لگی ہوئی۔ کیا نہیں پایا؟ میتھی۔ میتھی؟ میتھی وی جاسی؟ میتھی وی جاسی۔ گرم مسالہ۔ That's it. That's definitely it. Loon. One, two. چار پاساں، جے ہور کجھ چاہینا ہویا تاں فیر پائی چھوڑساں۔ چھوڑساں انہاں کی، ادھر پائی چھوڑساں۔ جان دے ویسے وی نال ہی۔ ہاں؟ انہاں نوں جان دے، جان دے وچ۔ جانے دو، جانے دو۔ put this thingy in. باؤ ساڈا بنان لگا جی سٹیمر۔ باؤ جی، کیویں بنسی؟ I don't even know myself how I'm gonna steam them. دیسی طریقہ سٹیمر لان نوں۔ پاگل جی، اوہ سٹی چھوڑیا وا تے۔ کے سٹ چھوڑے؟ اوہ جیہڑی چھانی ہونی سی تے ماڑی پرانی ہانڈی۔ سٹ چھوڑی اے؟ اوہ صدیاں نی سٹی چھوڑی سی، thinking somebody's gonna buy me a steamer. اس طرح میں کرساں سن، ہوئی جاسی۔ مینوں تاں نہیں لگدا۔ ہوئی جاسی، فوائل اپر لاساں سن۔ So all the steam will stay in there then. Yeah, let's just go with it. Sure who? Yeah, let's just go with it. اپنی گارنٹی تے۔ بوٹیاں دا فرائی کر لو۔ نہ، نہ، اوہ سارا مسالہ لئی جاسی۔ اچھا، سارا مسالہ۔ جی، توں سٹیمر لبھ رہی سی، سٹیمر دی مشین لا دتی۔ فیر وی نکا وا۔ ایہہ وی نکا؟ ایہہ وی نکا وا۔ ہانڈیاں چیک کرو۔ پر ایہہ چاہینی سی۔ ایہہ آلی؟ ہاں۔ اسی فیر پورا پورا سیٹ منگا گھندا اے۔ ایہہ اساں کی چاہینی سی۔ ایہہ سوہنیاں نیں تے ایہناں دی؟ ایہہ جیہڑے اساں نے جسلے پہل موو ہوئے آں، اوہ جیہیاں ہانڈیاں نیں۔ ایہہ اوہی ہانڈیاں نیں؟ ایہہ دیکھو نا باؤ جی، وڈی۔ پاکستان نوں آندیاں سن۔ وڈیاں وی ٹھیک نیں۔ ایہہ ساریاں نال بڑی اے نا۔ ایہہ ساریاں نال وڈی اے۔ ٹھیک اے، ترے چار بندیاں واسطے چاول بنی جاسن اس نے چ۔ تے ایہہ آلی؟ اس نے چ ہانڈی بنائی گھنساں، اس نے چار بائی گھنساں، اس نے چ ہور کجھ بائی گھنساں۔ ایہہ تے لسی پا گھنی۔ باؤ کہندی سی ہانڈیاں چاہیدیاں نیں ہور، میں اسی ہور لے آنے آں اسی۔ ایڈا کیہڑا سیاپا؟ اساں داج اکٹھا کرنے لگے ہوئے ہانڈیاں نا۔ داج کیہدے واسطے اکٹھا کر رہی ایں؟ For you. میرے واسطے؟ Yeah. اوہ کیوں؟ To get rid of you. تے لبھ کے دے نا کوئی ہور فیر اپنے جیہی۔ We don't need to. ہیں؟ We found one already. اچھا، نہیں تیرے لئی نہیں لبھنی، مینوں نہیں ہور چاہیدا پیا۔ No, thanks. میں صرف Make me vomit. بالکل، مینوں صرف باس ہی چاہیدا اے۔ کیوں جی، باس ساڈی لک آفٹر، باس کہندا سی ہانڈیاں منگا کے دیو۔ میں جی پاکستانوں اسی لے کے آندا، تہانوں پتہ ٹٹ جاندیاں نیں، چبیاں چبیاں ہو جاندیاں نیں۔ فیر اسی ایہہ لئیاں نیں، سستے آلیاں نیں، بہت مہنگے آلیاں نہیں اے، تے بندہ آرام سکون نال پکا سکدا اے ایہدے اندر۔ کیونکہ جدوں وی اسی ایہہ کوئی چیز کڈھدے آں نا، فیر کہندے جی کتھوں منگائیاں نیں؟ اسی فیر ٹک ٹاک تے سستیاں لگیاں سی، اوتھوں لئیاں نیں، ریزن ایبل۔ جے تے تسی چاہندے بہت مہنگیاں آلیاں، تے مہنگیاں آلیاں تے فیر بندہ مہنگیاں آلی وی لے سکدا۔ جس طرح اسی پاکستان نوں لیاندیاں سی، اوہ کجھ زیادہ ہی مہنگیاں سی، پر ایہہ ایوریج قیمت ایہناں دی، تے آرام دے نال تسی پکا پکو سکدے او۔ تے نال لکھیا اے جی گڈ ہاٹ میٹل ہینڈل اے، کہندے جی آرام نال ایہناں نوں استعمال کریا کرو۔ That smells really bad now. باؤ جی ساڑ دتے جی۔ کوئی نہیں سڑے۔ سارے پچھدے جی ہانڈی کتھوں لیاندی سی جی؟ ایہہ پاکستان نوں لیاندی سی، جدوں وی اسی لاندے آں نا۔ باس نوں اس ہانڈی توں بغیر سواد ہی نہیں آندا۔ او جی، اک چیز تے توں بنائی کونی، لیمب لیگ۔ کل وی اساں اوہی گل کرنی سی۔ کچن وی پرانا ہو گیا۔ اوہی کل گل کرنی ساں۔ تے ہن گلاں جی نہیں، مینوں توں دس، میں لیا کے دیاں تینوں۔ بڑا دل اے میرا کھان واسطے، پتہ نہیں ہن۔ ہاف ٹرم لئی چھنی آ نا۔ لارے، پچھلے سال وی لارے۔ پہلے کچن کوئی نہیں سی، اوہ لارا۔ فیر کچن آیا، فیر کہندی اے جی سردیاں چ پکاواں گی، دسمبر وچ۔ ہن نواں سال وی لگ یونیورسٹی چوں لئی چھنی آ نا، my niece. ہاں جی؟ My niece is coming back from uni. ہاں۔ نا بنانی جچیں توں مڑنی نے۔ اچھا۔ تو مڑنے آلی اگلے ہفتے آئی جاسی۔ Then I'll make it. Right. باس واسطے ایہناں بنان لگا جی سٹیمر سوہنا جیہا۔ اس کہندی سٹیمر نہیں بندا۔ میں ٹینشن نہیں لینی، مستری اسی اپنے آں۔ کوئی اندازہ لایا ایہدا کی بنیا؟ ٹوکری نا ٹوٹل بھجی آ۔ ہاں جی؟ You've broken the handles. اتنا تاں میں آپوں ہی کری گھناں۔ لے۔ I would have used a plier. نہ، نہ، نہ۔ تو تھوڑا جیہا ہینڈل بینڈ کری کے۔ اوہ نہیں نا۔ آئی امی ماڑی اے۔ سوکھا حساب۔ ٹوکری برانڈ نیو ہو گئی اے۔ اگے تے کن لگے سی، اسی کن لاہ دتے۔ تینوں سٹیمر چاہیدا، ٹوکری اسی نویں لے لیاں گے۔ ایہہ توں پرماننٹ سٹیم واسطے رکھیں، دیسی سٹیمر۔ ہیں جی؟ لوک آکھسن تساں کول سٹیمر نہیں افورڈ ہونا۔ ایس ٹائم ساڈے کول سٹیمر ہے نہیں، ہن اسی جاواں گے، لیاواں گے، ٹائم لگے گا۔ کوئک اینڈ ایزی سٹیمر۔ اگر تہاڈے کول سٹیمر نہیں اے، ٹینشن نہیں لینی، کلیہ میرا اپنانا اے، اپنی گارنٹی تے۔ گھر فیر تہاڈے سیاپا ہو گیا تے فیر سانوں نہیں دسنا۔ ایہہ دیکھو، ہن ایتھے رکھاں گے اندر کولا، ایتھے جان گیاں بوٹیاں تے ڈھکن وی بند ہو جائے گا آرام نال تے ساڈی ہانڈی وی سوہنی جیہی بن جائے گی۔ سٹیم بوٹیاں کھاواں گے فیر، روز روز کھاواں گے جی۔ ایہہ تیرا واڈا باؤچی سٹیمر تیار ہو گیا ہن۔ ہو گئے چاول تیار؟ چاول تے کوئی نہیں ہوئے، پانی ذرا سکسی تے ہوسن۔ بالکل جی، بہت دیسی سٹیمر بنا کے ایندا ویکھو ہن سٹیم ہوندیاں نیں کہ نہیں ہوندیاں۔ ہوئی جاسن if it's working. ہاں، لو جی، پانی غائب ہو گیا۔ سٹیم لگ گئی۔ Let's concentrate on this one. I'll just pan fry these ones. ویسے وی تے کک ہی نیں نا۔ No, they're partly cooked. رکھ دے اجے فیر نہیں ہوئے تے۔ ایہہ گاڈ والے چاول؟ گاڈ والے چاول جی بالکل، دوسرے چاول نہیں ہے۔ فیر تسی پچھنا، آئے ہائے، اینے کھرے کھرے چاول۔ ماشاءاللہ جی، بوٹیاں تے واہوا سٹیم لگ رہیاں نیں جی، سٹیم تے نکل رہی ہے آہستہ آہستہ۔ ہن ویکھدے آں جی، سواد ودھیا جیہا، پکیاں وی ہن کہ نہیں۔ لو جی، کری ایہنوں فرائی کردے آں نال۔ ہو جائے کہ پان لگی؟ چاٹ مسالہ، تھوڑا جیہا کالا لون۔ اور اج کالا نمک تے چاٹ مسالہ ہے جی۔ ایہہ سلاد اج ڈفرنٹ کھوانے آں تہانوں۔ کالی مرچ وی؟ بو نہ پانی ہے نا، چھی چھی کرن نہیں فیر۔ چھی چھی کرن۔ پتہ ہی نہیں لگنی ہے، چاٹ بنا رہی ہیں۔ Nice. ہاں؟ Yeah, they smell nice. Smell nice ہے؟ چلو ہن۔ تو مسالہ سارا لہہ گیا۔ مسالہ تے لہہ ہی گیا۔ تے شکر ہے تیل فارغ کرنے جیسی۔ ہاں، بہت کہندی ہے تیل نوں فارغ کرن توں پہلے نا فرائی کر لئیے۔ Good, look how yellow it is. Very good. ایہہ تے ساڈیاں بہت جی سٹیم نہیں ہوئیاں اجے۔ سٹیم ہوئی گئیاں ہوسن۔ ہائے ہائے، بوٹیاں تے بڑیاں سوہنیاں لگدیاں بہت جی۔ I think پانی وی سکی گیا ہوئے گا۔ پانی وی سک گیا؟ ہو گیا، واٹر زیادہ پانا سی نا۔ I did. ہاں۔ چلو، they're done anyway. Actually, تھوڑا جیہا بائی چھوڑنیاں جے سارے اکٹھے ہونے۔ پانی ہور واسطے؟ Yeah, that doesn't make no difference. اچھا۔ We'll just keep steamed. بوٹیاں تے نہ پا دیں ہور خیر۔ کسے سیانے کہیا سی جے تے مرغے دا نڑا کھاؤ نا، تہاڈا وی نڑا تیز ہوئے گا۔ میں بچپن چ نڑے بہت کھاندا ہوندا سی، تاں ہی میرا نڑا تیز ہے۔ اگر تسی وی نڑا تیز کرانا، فیر میری ریسپی، میری ٹیکنیک تے عمل کرو۔ بسم اللہ۔ کسے زمانے نڑے دی کوئی ویلیو نہیں سی ہوندی، اج کل نڑے لوک بڑے شوق نال کھاندے نیں۔ دکاناں تے نڑے علیحدہ علیحدہ رکھے ہوندے نیں، اوہناں دے پنجے، مرغے دے کھروڑے، مرغے دے جیہڑے پائے ہوندے نیں، آئے ہائے، بڑا سوادلا ہوندا ہے۔ پہلے اوہناں نوں کوئی پچھدا نہیں سی، ہن مرغے دے وی پائے کھاندے نیں سارے۔ آہندے، لے بھئی، اوہدی یخنی پیاں گے، صحت بندی ہے۔ ایہہ بندہ پچھے، مرغا اپنے پیراں تے کھلو نہیں سکدا، اوہدی یخنی پین نال تہاڈی صحت تے کیہڑا اثر ہوئے گا؟ جے دیسی مرغی دے ہون تے فیر تے گل بندی ہے، ولایتی تے کھا کے کی کرنا ہے؟ اس کہندی تینوں بوٹی ٹیسٹ کراندے آں پہلے، جے کم خراب ہویا تیرے تے پتہ لگ جائے گا۔ میں چل، وڈی بوٹی نہیں کرنی، چھوٹی جیہی، او چھوٹی جیہی۔ اچھا، میں تاں خالی مسکے ہی لایا سی، واقعی چھوٹی کڈھ کے دتی ہے۔ کوئی گل نہیں، ٹیسٹ کردے آں۔ ایہہ تے بڑی سوہنی لگ رہی ہے سٹیم والی، ایہدے نال مصالحہ لگا، دوجی نال مصالحہ لگا ہی کوئی نہیں۔ ایہدے تے باس جی مصالحہ سوہنا لگا تے بوٹی وی واہ واہ گلی ہے۔ بسم اللہ۔ آہا۔ نہیں نہیں، سالن دی کوئی لوڑ نہیں۔ پتہ انج لگ رہیا جیویں دیگ چ نہیں اج کل روسٹ کردے پاکستان، سٹیم روسٹ، اوہی سواد آ رہیا تھا۔ صرف چلی تھوڑی سی تیز ہے بیگم۔ چلی سارے چ ہوسی۔ ہاں ہاں ہاں۔ تھوڑی سی مرچیں ڈال دی آپ نے، ویسے تو کام ٹھیک ہے۔ Oh, no, you did order separate, didn't you? Yeah. That should do for now. We need more. Well, if there's any more. I will get. I don't know what's happened with the chawal today. Really, I don't. What's wrong with them? They look fine. No, I made a big bowl, which is normally always left over. Normal size. Yeah, but it's always some left over and there's hardly any. Because it's Saturday, we can't do it. No. Sunday, it just feels odd. I don't want to get takeaway no more. We have one a week. We ain't gonna do nothing. I know, but I don't want takeaway anymore. Like, I mean, it is just Moms don't like I'm gonna make pizza tomorrow for myself. Huh? Well, I'm gonna make focaccia. I wanna make focaccia, but I need. Where's that recipe book we got like a million years ago? I have no idea. From the chilled section. This is from Aldi's. No, but which section did you get? Frozen or chilled? Frozen. Half of the frozen meals and the chilled meals are the same thing. It's just they come in different places, isn't it? پتہ نہیں۔ But do I have to taste it? Do you need to dilute or? Dilute. پا دے، پا دے تھوڑیاں جیہیاں۔ ٹھیک ہے۔ Is that enough? ہاں، مور دین انف۔ کر دیو گرم فیر ایہنوں۔ Oh, got my own food in there. ایہہ وی کھانا جے؟ It's my food. ایہہ تہاڈا فوڈ ہے؟ ہاسپٹل فوڈ تسی کھاؤ، پکایا فوڈ اسی کھانے آں۔ کر دیو گرم۔ Or something, I'll just get. او جی، سٹیمر تے پکا ہو گیا تہاڈا۔ Yeah. ہاں؟ بھائی، ایہہ پی لو یخنی۔ اس کی اچھی ٹھنڈا کری کے بوتلے بائی چھوڑساں۔ ہاں، ادھر جمی جاسی اتھا۔ ایتھے رکھیا تے جم ہی جائے گا۔ چلو جی، سٹیمر ساڈا کم کر ہی گیا۔ پکایا بہت ساری چیز ٹھکانے لا، ڈنر تے سڑ ہی گیا بابو جی۔ یاد ہی کوئی نہیں رہی، اتھے اوون چ پیا سی نا۔ تے چاول کھا گئے ہن جی۔ میں نہ چاول کھانے۔ کیوں نہیں کھاندی توں؟ I don't know, I just don't like chawal. They're not my friend. کیوں؟ پتہ نہیں۔ کھلا پا نمک، کھلا، ہیں؟ Pepper. مرچاں نیں؟ Yeah. ادی ایہہ چاول نہیں کھاندی، ایڈے سوہنے چاول اے، ویکھو نا، ہائے ہائے ہائے۔ ماشاءاللہ، چلو اسی کھاندے آں ایسے بہانے۔ Oh no, I didn't give you a spoon, did I? Are you gonna just use that spoon? تھوڑا جیہا یوگرٹ چھوڑی گئے۔ ایہی استعمال کراں گے نا۔ Yeah, او جی، ایہہ کی پایا ایہہ؟ ایہہ تاں اوہ کلے نا جیہڑا بنایا سی نے، لیک اینڈ پائی۔ پیسٹری تھوڑی جیہی رہ گئی سی۔ چلو، چلی جاسی کم اج۔ چلو جی۔ سلاد کھا کے نا، سلاد تے نہیں ڈاکٹر منع کیتا؟ I don't like cucumbers in my salad. Cucumber وی نہیں پسند؟ Not in my salad. اوہ دہی چ کے پایا؟ کیہڑے چ؟ اس نے چ۔ It's only mint sauce. کوئی نہیں بننا۔ Like just plain yogurt. Well, I didn't tell you to put it in. Why didn't you just put some plain yogurt in? ہن پئی جے۔ There's nothing wrong with it. Everybody said you can't even taste it. I can taste it. لو جی، ایکسٹرا شیف ٹچ اسی دینا ہے جی۔ ماشاءاللہ، سوہنی ہے۔ ہاں جی، تسی کہنا سانوں دیسی جیہڑا وکھا کے نہ کھایا کر، کیونکہ توں بہہ کے کھانا ہے۔ اک گرہ تہاڈے ناں دا وی لا لئیے تے فیر نہیں کہنا بھئی دیسی جٹ کلیوں کلے صلاح ہی نہیں ماری، گریڈی رہیا، گریڈی نہیں بندا۔ بسم اللہ۔ میں ڈائٹ تے ہاں تے فیر ماڑا جیہا پورشن لیا، زیادہ میں کھاندا نہیں کوئی، ادھی کو پلیٹ میں لئی ہے۔ میں جی چلو چسکا لا گھندے آں۔ ڈاکٹر کہے سمال پورشن کھایا کر، زیادہ نہ کھایا کر، صحت دا خیال رکھیا کر کہ تیرا وزن بالکل ودھدا نہیں۔ تھوڑا کھائیں گا تے بالکل نہیں ودھے۔ ماشاءاللہ جی، صبح صبح باہر نکلے تے کہندا جی برف باری فیر شروع ہو گئی۔ اگلی برف باری گئی کوئی نہیں۔ ایہہ ویکھو کیویں سوہنی سوہنی لگ رہی اے۔ ہائے ہائے ہائے۔ کہندا جی برف باری ہور انجوائے کر لو تسی نا، اگے تھوڑی ہوئی سی، ہن تھوڑی جیہی زیادہ ہوئے گی۔ لہندی ہوئی کنی سوہنی سوہنی لگدی اے۔ ہائے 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 ہائے۔ برفاں پے گئیاں نیں فیر ساڈے علاقے چ۔ فورکاسٹ اوہناں کوئی نہیں سی دسی بھئی برف باری ہوئے گی، پر نا فیر وی کافی مزیدار جیہی لہہ رہی اے۔ اگے دھپ چڑھی سی تے ہن ویکھو نا، آہا ہا، مزہ آ رہیا۔ سدھی کناں نوں وج رہی اے تے لہندی کنی سوہنی لگ رہی اے، ماشاءاللہ۔ واہ، روڈ شوڈ تے اجے ٹھیک ٹھاک نیں، کیونکہ ہن تازی تازی لہہ رہی اے۔ ماشاءاللہ جی، لہندی وی بڑی سوہنی لگ رہی اے۔ ہوا شوا ہن کھلو گئی تھوڑی بہت نا۔ میں جی باہر نکل کے نا سنو انجوائے کر لئیے۔ اوہناں دسی ویسے کوئی نہیں سی، بارش ای دسی سی۔ جیہڑی بارش اے نا، اوہ سنو دے روپ چ باہر نکل آئی اے۔ لگدا اج برف باری کم نہیں چھوڑے گی۔ برف باری، آئے ہائے، ساڈیاں گلیاں وی چٹیاں ہونیاں شروع ہو گئیاں نیں۔ کنی سپیڈو سپیڈ لہہ رہی اے۔ میرا خیال اے اج فیر نا کافی دیر لگے گی۔ اگے تے سورج نکل آیا سی، فیر نکل آئی باہر۔ کہندے جی ایہہ موسم ہن آ گیا جو ہن نہیں جائے گا۔ بہت سپیڈ نال لہہ رہی اے۔ گلیاں ساڈیاں بھریاں جانیاں، جے سپیڈ نال لگی رہی تے کم ساڈا بڑیا ودھیا جیہا خراب ہو جائے گا۔ اگلی مسے مسے مکائی سی تے ہن فیر آ جائے گی۔ اج میں ڈیوٹی تے وی جانا اے۔ اج میری ڈیوٹی رات دی اے۔ ایہہ نہ ہووے واپسی تے آئیے تے کم خراب ہویا۔ It's snowing. Yeah, I thought we were done with this crap. لے، توں جا۔ I'm gonna skate. No, it's gonna melt away. نکا جیہا جی جم تے۔ ٹھیک اے جی، اج دا ولاگ ایتھے ختم کردے آں۔ امید اے اج دا ولاگ تہانوں پسند آیا ہونا۔ برف باری چ اسی پھر رہے آں، صبح صبح چلیے، ڈیوٹیاں دئیے، کم تے جائیے، اس طرح تے لگے۔ ٹھیک اے جی، اسی جاندے آں، اللہ سوہنے دے حوالے۔